بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدث إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون
ایک بک انگریز بنائی تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ رل گئی سب دنیا تے دوجی بک تو دور انسان ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں او تے کم آنا جتھے کم آنا قرآن اللہ پاک دی حمد و ثنا ساریاں تعریفاں اس مالک دیاں جن نے سانوں پیدا فرمایا ہے، جس مالک نے ساری کائنات دا نظام چلایا ہے، ہر چیز نو پیدا کیتے، درند چرند پرند دریا ہواواں درخت جو چیز زمین و آسمان دے اندر موجود ہے، اے دا مالک اے دا خالق میرا اللہ ہے۔ شروع تو کلے بادشاہ دی بادشاہی ہمیشہ رہنی ہے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام سرور کائنات حبیب کبریا احمد مجتبی سید الاولین والآخرین رحمت للعالمین پیغمبر بے مثال آمنہ دے لال ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہاں نے سانو ہر قسم دی جہالت، ضلالت، نجاست، عداوت، بغاوت، شرک اور کفر دی اندھیری رات دے وچوں کڈ کے اللہ دی الوہیت، ربوبیت، وحدانیت دا تعارف کروایا، اللہ سے نبی دا سانو تابع دار بنائے۔ دنیا دے اندر 1,24,000 کم و پیش انبیاء تشریف لے آئے، کئی نبیوں اللہ پاک نے کتاباں عطا کیتیاں، کسے نو تورات عطا کیتی، کسے نو انجیل عطا کیتی، کسے نو زبور عطا کیتی، سب تو آخر دے اس کائنات دے اندر کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ سب تو آخری کتاب اللہ نے اپنے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائی، اس کتاب دا نام کیا ہے؟ قرآن۔ دین اسلام او مذہب ہے، کسے بھی آسمانی کتاب اینو جھوٹا نہیں کہندا۔ اس کتاب دی جو آسمان تو نازل ہو گئی، مسلمان کسے بھی کتاب دی بے حرمتی نہیں کردا،
جتنے انبیاء آئے نے ہر مسلمان ہر نبی نو سچا مند ہے. یہ دین اسلام دا وقار ہے، دین اسلام دا یہ سبق ہے. باقی ادیان باطلہ شروع تو حملہ کردے آئے. قرآن پاک انہوں جھوٹا کرنے واسطے اور اج بھی انہاں دیاں نسلاں دے وچوں کئی ظالم ذلیل لوگ ایسے ہیں جڑے اللہ دے پاک کلام دی بے حرمتی کردے نے. آج دا ویسے موضوع تے بندہ سی شہادت عثمان، سیرت عثمان رضی اللہ تعالی عنہ، لیکن سویڈن ملک دے اندر قرآن پاک نو جلایا گیا، قرآن پاک نو ٹھڈے مارے گئے. وزیر اعظم پاکستان انہوں نے بھی قرآن پاک دے تقدس واسطے آج دا حکم دیتا، اور ساڈا بھی بحثیت مسلمان حق بندا ہے کہ اج اسی قرآن دی حرمت بیان کریے، قرآن دی عظمت بیان کریے، تاکہ جیڑے لوگ حملہ کرتے ہیں اس کتاب تے انہوں نے پتہ چل جائے. بڑے سال پہلے دی گل ہے، انگریز نے قرآن پاک نو ختم کرنے دی کوشش کی تھی. انہیں کیا کہ میں مسلمانوں نو کیویں فتح کر سکنا. او دے کسی وزیر نے کیا اے جڑی کتاب ہے نا قرآن پاک انہوں ختم کر دیو، مسلمان آپ ہی ختم ہو جان گے. انہیں قرآن پاک نو جلایا، نسخے کٹھے کر کے نا قرآن پاک دے جلا کے تے کہنے لگا میں تے کامیاب ہو گیا، میں تے قرآن پاک ختم کر دیتا ہے، جلا دیتا ہے. او دا وزیر کسے مسجد دے کولو گزر ہویا، ایک نبینہ بچہ قرآن دا حافظ او قرآن دی تلاوت کر رہے ہیں، قرآن دی تلاوت کر رہے ہیں. او گیا بادشاہ دے کولوں نے کہا تو انہوں ختم نہیں کر سکدا، انہاں دے نسخے جلا لیں گا، انہاں دے سینیاں دے وچوں قرآن کیویں کڈھیں گا. دعا کرو اللہ سانو قرآن دا پیار نصیب فرمائے، قرآن دی محبت نصیب فرمائے. قرآن سننے تے جی کر دے ساریاں دا، پھر گوڈے چھڑو کھا قرآن شروع کریے. گوڈے چھڑ کے بوو خوشحال خوش باش ہو کے بوو. آج تو میرا دل کر دیا کہ پہلا جمعہ تے قرآن بہتا سارا سناواں. قرآن جڑا ہے نا ایک حرف سنیے نا، ایک حرف اللہ 10 نیکیاں ادا کر دے. ایک حرف پڑھن دے. حرف کنوں کہندے نے؟ الف لام میم. یہ ایک حرف ہے نہیں، یہ ایک لفظ ہے. یہ دے حرف 3 نے. کنے حرف نے؟ الف لام میم. یہ 3 حرف پڑھن دے نال اللہ پاک 3 نیکیاں عطا کر دیندے نے. سبحان اللہ، 3 نیکیاں. تے جیڑا بندہ قرآن دیاں 30 ایتاں یاد کر لیندا ہے نا، 30 ایتاں یاد کرن دے نال ایک قرآن قبر دے اندر سفارش کرے گا اس بندے دی. اس واسطے قرآن دے نال محبت کرو. قرآن دے نال ساڈی محبت کیویں ہوئے گی؟ اسی قرآن دے حکماں نو اپنے اوتے لاگو کر لئیے. کبھی کرنا چاہیے کہ نہیں؟ ایک غیر مسلم نو جرت کدو مل دیئے جدو ساڑھے بچوں کچھ نہیں لبدا. انہیں کیا ہے آپ جھوٹ بولی جاندے نے، یہ آپ جناب قرآن دی گل نہیں مندے، تے انہوں نے قرآن دی حفاظت کی کرنی ہے. دعا کرو اللہ قرآن دے نال پیار نصیب فرمائے، قرآن دے حکماں اللہ منن دی توفیق دے. تے گل سن لو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اے جڑا پاک اللہ دا کلام ہے نا کتاب قرآن، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے نبی پاک نے فرمایا اس قرآن دی وجہ تو اللہ قوماں نو عزت عطا کردے نے. اس قرآن دی وجہ تو اللہ قوماں نو عزت عطا کردے نے، اور کئیاں قوماں نو اللہ پاک ذلیل کر چھڑ دے نے. عزت کنہاں نو لبدی ہے؟
جڑے قرآن تے عمل کردے نے، قرآن سندے نے، قرآن دے نال پیار کردے نے، قرآن دے نال محبت کردے نے، اور پھر اس تو بعد قرآن دے اوتے عمل کردے نے، انہاں لوگاں نو اللہ عزت عطا کردے نے۔ ویسے تے بڑے انسان نے دنیا دے اندر، آؤ قرآن سنجیے۔ میرے اور تساں نے پیر مرشد جناب محمد نبی پاک دا نام آوے محبت دے نال، پیار دے نال، الفت دے نال، چاہت دے نال سرکار تے درود پڑھیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دا نام بھی اچا، آپ دا مقام بھی اچا، آپ دی ذات بھی اچی، تے رب دا قرآن بھی اچا۔ تے نبی پاک تے درود پڑھن دا حکم کس چیز دے اندر ہے؟ اللہ پاک دے کلام دے اندر۔ سن قرآن، مالک کائنات نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر۔ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، دن راتی سونے تے درود تو پچایا کر۔ او گھر رہن گیاں صدا خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، بھائی رمضان صاحب توجہ کرنا، پیار میرے آقا دا سینے وچ ہووے۔ آجی شعیب صاحب ذرا ادھر میرے ول دیکھنا، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، او بندہ رج رج کے تکے پھر جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ اے درود دا موضوع جڑا ہے نا، درود پاک دا موضوع نیٹ تے موجود ہے۔ اللہ سن دے رہا جے، اللہ نے توفیق دیتی، جمعہ شروع ہو گیا ہے، ہن کسے جمعے دے اندر درود پاک دی عظمت بیان کران گے۔ اج میرا موضوع قرآن دی عظمت، قرآن دی شان۔ ذرا توجہ کرنا، میرے الفاظ تے غور کرنا، قرآن دے پیغام تے غور کرنا، مالک کائنات دا پیغام۔ اللہ پاک فرماندے نے الرحمن، کہو سبحان اللہ، ذرا محبت کرو، کہو سبحان اللہ۔ الرحمن، اللہ پاک نے اس مقام تے اس صورت دے اندر سب تو پہلے اپنا تذکرہ کیتا ہے، مالک کائنات نے سب تو پہلے اپنا تعارف کروایا ہے۔ توجہ کرنا، ذرا غور کرنا۔ الرحمن، رحمان کون ہے؟ یہ کتھوں پتہ چلے گا؟ اللہ دے قرآن تو پتہ چلے گا اللہ کون ہے، کتھوں پتہ چلے گا؟ رب دی کتاب تو پتہ چلے گا۔ او کائنات دے لوگو، خالق کون ہے کتھوں پتہ چلے گا؟ اللہ دے قرآن تو پتہ چلے گا۔ مالک کون ہے، حقیقی بادشاہ کون ہے، کتھوں پتہ چلے گا؟ رب دے قرآن تو پتہ چلے گا، یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تو پتہ چلے گا۔ ایتے نام رب نے اپنا تعارف کروایا۔ اللہ شروع دے اندر ہی، سورت دے شروع دے اندر اللہ فرماندے نے الرحمن، رحمان کون ہے؟ شام کوٹیا رحمان انہوں کہندے نے جن نے ستے زمیناں نو بنایا، ستاں فلکاں نو بنایا، چن نو بنایا، سورج نو بنایا، ستاریاں نو بنایا۔ رحمان کنو کہندے نے؟ جن نے چرند نو بنایا، پرند نو بنایا، درندیاں نو بنایا، شیراں نو بنایا، ہاتھیاں نو بنایا۔ اور رحمان کنو کہندے نے؟ جن نے ہواواں چلا چھڑیاں۔ رحمان کنو کہندے نے؟ جن نے درختاں نو اگا چھڑیا۔ رحمان کنو کہندے نے؟ جن نے
انسان نو پیدا کیتا ہے تے انسان نو پیدا کر کے انسان دی خوراک دا انتظام کیتا ہے تے کتھوں کیتا ہے؟ زمین دے وچوں کیتا ہے۔ اے ساریاں گلاں کتھوں لبدیاں نے؟ رب دے قرآن چو لبدیاں نے، محمد دے فرمان چو لبدیاں نے صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرنا، الرحمن، ذرا نا سپیکر میرے مزاج دا نہیں، تسی پریشان نہیں ہونا، قرآن دل لگا کے سنو، انشاءاللہ ایستا ایستا سارے معاملے حل ہو جان گے۔ الرحمن، رحمان کون ہے؟ توجہ کرنا، علم القرآن، جن نے قرآن دا علم سکھایا۔ سادہ سادہ ترجمہ پنجابی دی زبان دا ترجمہ کردہ جاواں تاکہ سمجھ دے اندر گل آ جائے۔ الرحمن، پتہ چل گیا رب کون ہے؟ جڑا آسمانہ تے بیٹھا ہے انہوں کی کہندے نے؟ رحمان۔ تے او ہے کون ہے؟ علم القرآن، جن نے قرآن دا علم سکھایا، جن نے قرآن دا علم سکھایا۔ اگلی آیت تے غور کرنا، خالق الانسان، جن نے انسان بنایا۔ رحمان کون ہے؟ دوبارہ پیچھے آ جاؤ، رحمان کون ہے؟ جن نے قرآن دا علم سکھایا۔ خالق الانسان، فوج صاحب توجہ کرنا، خالق الانسان، جن نے انسان بنایا۔ دو گلاں سمجھ آئیاں، رحمان اوے جن نے قرآن دا علم سکھایا، رحمان اوے جن نے انسان بنایا۔ عقل مند بیٹھے ہو، دنا بیٹھے ہو، سیانے بندے بیٹھے ہو، پرے پچیتا نبیڑن والے بندے بیٹھے ہو، میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا، حاضر دماغ ہو کے بیٹھے آجے، گوڈے چھڑ کے ذرا جواب دیو نا۔ اللہ دی زمین دے اتے پہلے رب دا قرآن آیا ہے یا پہلے انسان آیا ہے؟ پہلے دنیا تے کون آیا ہے؟ بولو، سانگ دے کیوں جے بولو؟ دنیا تے پہلے انسان آیا نا، سوال ٹھیک جواب ہے، ٹھیک جواب ہے۔ حاضر دماغ بندے بیٹھے ہو، کئی مسجدیں میں کام کرنا، اللہ اللہ لوگ ستے ہوندے نے پتہ ہی نہیں، تیار کرنا پیندا ذرا توجہ کرنا، تسی ماشاءاللہ بڑے پیارے بندے ہو، حاضر دماغ ہو۔ دنیا تے پہلے انسان آیا ہے تے اللہ پاک نے ایتھے گل رحمان دا تعارف کروا کے اللہ نے پہلے گل قرآن دی کیتی ہے، حالانکہ گل پہلے انسان دی ہونی چاہیے سی، کیونکہ دنیا تے پہلے انسان آیا ہے۔ اللہ سونے آنگ اے تیرے شام کوٹ دے بندے، گرد و نواح تو تشریف لے آن والے، کوئی چونیاں تو آن کے بیٹھے نے، کوئی ٹھینگ موڑ تو آن کے بیٹھے نے، شام کوٹ دے بندے بیٹھے نے۔ اللہ میرے کو سوال کرنا چاہتے نے، دنیا دے ہوتے پہلے انسان آیا ہے، اللہ اکبر، ایتھے گل پہلے قرآن دی کیوں ہے؟ پہلے گل انسان دی ہونی چاہیے سی، لیکن گل ایتھے پہلے قرآن دی کیوں ہے؟ اللہ سونے آن تیری ایک کتاب لا ریب نہیں، اللہ کہندے نے لا ریب کتاب ہے۔ دنیا دے اندر لوگ کتاباں لکھ دینے، کتاباں لکھ کے کتاب دے اینڈ دے ہوتے لکھ دینے کہ غلطی ہوئے تے دسے آجے، ایندہ غلطی دور کیتی جائے گی۔ آسمان تو آواز ہوندی ہے اور کاریا اینا لوگانو دسنا، اسی اپنی کتاب دے شروع دے اندر ہی ایک روڑے مکا دیتے نے، ایک گلہ ختم کر دیتیاں نے، اسی اونا بدبختانو دس دیتا ہے قیامت تک آنے والے آنو جڑے کتاب اس تے حملہ کر دینے، جڑے اس کتاب دی بے حرمتی کر دینے، جڑے اس کتاب نو ساڑ دینے تے ٹھڈے مار دینے۔ ایک کتاب کیڑی کتاب ہے؟ سن قرآن تیرا ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے۔ مال کے کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریبا، لا ذالک الکتاب لا ریبا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لکھاں جدریاں چوکول گما دیواں۔ ذالک الکتاب، غلط فہمیاں دور ہو رہی نے، ذالک الکتاب لا ریبا، اور قرآن نو جلان والے آ، ذالک الکتاب لا ریبا، اور قرآن نو ٹھڈے مارن والے آ، ذالک الکتاب
کتاب لا ریبا جمعے دا موقع ہے ورنہ میرا دل کردا میں 2 گھنٹے لگا چھڑدا اس قرآن دی آیت دی تلاوت دے اندر ذالک الکتاب لا ریبا ذالک الکتاب لا ریبا ایک کتاب لا ریب کتاب ہے ایک کتاب غلطیاں تو پاک کتاب ہے ایک کتاب دی اندر غلطی دے ہونا دور دی گل ہے او شام کوٹیا اللہ فرماندے نے چیلنج میرا جیڑا بندہ دنیا ساری مل کے اس کتاب دی اندر غلطی کرنا تے دور دی گل ہے غلطی دی گنجائش بھی کوئی بندہ بنا سکدا ذالک الکتاب لا ریبا ایک کتاب لا ریب کتاب ہے اللہ اکبر کبیرہ توجہ کریں ذرا غور کریں ادھر میرے وال تکنا ذرا اللہ اکبر کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف رکھ دینے شام کوٹیو اے جڑا بیت اللہ ہے نا بیت اللہ دیاں دیواراں دے اوتے اس طرح کر کے لوگ آوندے اپنیاں شاعریاں لکھ دے اللہ اکبر شاعریاں لکھیاں جاندیاں بیت اللہ دیاں دیواراں دے اوتے پھر انہاں شہراں دی شاعری دیاں غلطیاں کڈن واسطے لوگ آیا کر دے او غلطیاں کڈیا کر دے شاعراں دی شاعری دے وچوں غلطیاں نکالیاں جاندیاں ادھر میرے ول تکنا حاضر دماغ ہو کے گل سنیا جے ذرا اللہ اکبر کبیرہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوے تے کل کھلا جایا کرو دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے انج رکھے اے رب نے نا چن کے او پیا کمبدا برا کوئی نہ سن کے او دے ورگا بلا توجہ او دے ورگا بلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر کبیرہ او پہ ظلم دیاتیاں سین دے سن آوے کوئی مسیحا کہندے سن جنہیں ظلم تو آل بچونا ہے او دا نام محمد سونا ہے او کی بیس پہ کر دیو شانہ تے انو صدیا رب اسمانہ تے صدقے جیڑا فلکاں دا بنیا او جیڑا عرشاں دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے بابے مسکرا کے گلاں سن لیں نبی پاک دیاں ویکھو میرے عزیز و اقارب اللہ اکبر میری ملت دے نوجوان مسکرا رہے نبی پاک دی عظمت سن کے سن ذرا شان قرآن او کائنات دے لوگو اس طرح کر کے نبی پاک دے گول حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کون علی حیدر قرار علی کون علی میرے دل دا چین تے قرار علی کون علی حسنین کریمین دے بابا علی اور کون علی دماد مصطفیٰ علی کون علی خیبر دے قلعے خیبر دے قلعے اکھاڑن والے علی اللہ اکبر اسلام دے جھنڈے بلند کرن والے علی کون علی ادھر توجہ کرنا آگا نبی پاک دے کول کہن لگے حضور لوگ آندے نے بیت اللہ دیاں دیواراں دے اوتے شہریاں لکھ دینے تے غلطیاں کڈیاں جاندیاں نے ساڈا دل کردا ہے اسی کوئی قرآن ایڈی وڈی کتاب ہے عظمتاں والی کتاب رفتاں والی کتاب بلندیاں والی کتاب اس کتاب دا کوئی مقام اسی بھی بیت اللہ دی دیوار دے نال لگائیے تے بیت اللہ دی دیوار تے لکھیے حضور سانو بھی اجازت دیو نا میرے آقا فرماندے نے اوے علی پیاریا ایک تختی لے لے تختی دے اوتے لکھ دے کی انا آتینا کل کوثر فصلی لربک ونہر الا شانئک هو الابتر
اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اوے انہاں ظالماں نو کی پتہ جڑے قرآن نو ٹھڈے مار دے نے اللہ انہاں نو یا تے تباہ کر دے تے یا سانو طاقت دے اللہ سی انہاں دیاں واچھا چیرنا چاہنے ہاں ہائے اللہ سی انہاں دے گریبان پکڑنا چاہنے ہاں لیکن سونے اسی مجبور ہاں اسی کی کریے اسی ویڈیو دے ذریعے قرآن نو اگاں لگدیاں ویکھنے تے دل پھٹ جاندا ہے اللہ تیرے قرآن نو جدوں ٹھڈے وائی دے ویکھنے ہاں اللہ ساڈی تے غیرت گوارا نہیں کردی اللہ اکبر اس طرح کر کے سورہ کوثر نو لکھیا گیا تختی دے اوتے لکھ کے تے بیت اللہ دی دیوار دے نال آویزہ کر دتا گیا بیت اللہ دی دیوار تے لٹکا دتا گیا اور شام کوٹیا اس طرح کر کے شاعر آئے انہاں نے اپنا اپنا کلام لکھیا انہاں نے اپنی اپنی شاعریاں لکھیاں اللہ اکبر کبیرہ تے پھر غلطیاں کڈن والے آئے غلطیاں کڈن والے آئے توجہ توجہ پوری توجہ غلطیاں کڈن والے آئے انہاں نے غلطیاں کڈیاں شہراں دی شاعری دے وچوں غلطیاں نکالیاں اللہ اکبر پڑھ دے شہراں دی شاعری اس مقام تے آ گئے قرآن دے پیغام تے آ گئے قرآن دی صورت تے آ گئے انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ایک وارا پڑھیا شام کوٹیا غلطی کڈن والیاں دوجی وارا پڑھیا سورہ کوثر نو تیجی وارا پڑھیا بار بار پڑھیا ہزار بار پڑھیا اللہ اکبر کبیرہ اوے بار بار پڑھن تو بعد ہزار بار پڑھن تو بعد اللہ اکبر انہاں دا کلم جڑا ہے او حرکت دے اندر آیا تے کی آندے نے ما ھذا قول البشر اے کسے انسان دا کلام نہیں اوے دے وچوں غلطی کی کڈیے اے کسے انسان دا کلام نہیں اے دے وچوں غلطی دی گنجائش ہی کوئی نہیں اور میں آکھیا تسی اج غلطیاں لب دے پھر دے جے اللہ نے قرآن دے شروع دے اندر یا کہ ہے ذالک الکتاب لا ریبا ذالک الکتاب لا ریبا اے دے اندر غلطی کوئی نہیں اللہ سونے اے جڑا مقام سنایا ہے اس مقام تے پہلے ذکر قرآن دا ہے بعد دے اندر ذکر انسان جا ہے تسی حاضر ہوئے تو میں تانوں دوبارہ اس مقام تے لے آواں الرحمن علم القرآن خلق الانسان اللہ لوگ سوال کر دینے ایتھے گل پہلے قرآن دی کیوں ہے انسان دی بات دے اندر کیوں ہے اللہ آیا انسان پہلے دنیا دے اندر ہے مال کے کائنات نے فرمایا اے کاریا انہاں لوگاں دیاں غلط فہمیاں دور کر اے مینوں بھی پتہ ہے ادھر دیکھو اے مینوں بھی پتہ ہے دنیا تے پہلے انسان نو میں گھلیا ہے قرآن بات دے اندر لیکن قرآن دا ذکر میں پہلے کر کے توجہ نقطہ نوٹ کرو پوائنٹ نوٹ کرو اللہ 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 فرماندے نے اسی بھیجیا انسان نو پہلے لیکن قرآن نو بات دے اندر گھلیا ہے اسی دسنا چاہنے ہاں قرآن دا ذکر پہلے کر کے دسنا چاہنے ہاں قرآن دا ذکر پہلے کر کے اے بات سمجھانا چاہنے ہاں اللہ اکبر انسان دا ذکر بات دے اندر کر کے اسی کائنات دے امیراں نو کائنات دیاں سپر طاقتاں نو قرآن دے دشمناں نو اسی دسنا چاہنے ہاں اصل دے اندر انسان بندا ہی اودوں ہے جدوں قرآن دے علم دا چراغ دے اندر روشن ہو جاندا ہے ہائے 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 اوے پگڑیاں بڑھن دے نال انسان نہیں بنیا جاندا اینکاں لان دے نال انسان نہیں بنیا جاندا جہازاں دے اوتے چڑھ کے آسمان چیرن دے نال انسان نہیں بنیا جاندا او سمندراں نو جناب چیرن دے نال تے سفر کرن دے نال انسان نہیں بنیا جاندا واسکٹاں کس کے تے چنگے کپڑے پان دے نال انسان نہیں بنیا جاندا جائیداداں تے پراپرٹیاں تے مربے تے زمیناں کٹھیاں کرن دے نال انسان نہیں بنیا جاندا اللہ فرماندے نے انسان اصل دے اندر بندا ہی اودوں ہے جدوں اے دے دل دے اندر اللہ دا قرآن آ جاندا ہے ہن اسی سویڈن تک تے پہنچ نہیں سکدے ساڈا حق بندا ہے انہاں قرآن دی بے حرمتی کیتی انہاں قرآن نو جلایا انہاں قرآن نو ٹھڈے مارے اج اسی عہد کر کے نکلیے ابو بکر مسجد دے وچوں اللہ دے نال وعدہ کر کے نکلیے اللہ سی اج تو بعد جتھے تیرے قرآن دا حکم آئے گا اسی اس قرآن دے حکم نو من کے وکھاواں گے اپنے اوتے لاگو کر کے وکھاواں گے اور کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اس روح زمین تے اگر کوئی قانون چلے گا
گا یا رب دے قرآن دا چلے گا یا محمد عربی دی زبان دا چلے گا. او وقت دور نہیں جدو اس روح زمین دے اتے اللہ دے قرآن دا نظام چلے گا. دعا کرو اللہ نے ساڈے حکمرانوں نو بھی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تیرا بدا کلام آیا. توجہ توجہ پوری توجہ کرنا ذرا غور کرنا. الرحمن اج میں قرآن دی ایتاں دا صرف ترجمہ کردا میں ٹائم دی قلت ٹائم نہ کتے مک جائے. ٹائم بے وفا ہوندا جمعے دا ٹائم ذرا جلدی ختم ہو جاندا ہے. ادھر میرے ول تکنا. الرحمن رحمان کون ہے؟ علم القرآن جن نے قرآن دا علم سکھایا. خلق الانسان جن نے انسان بنایا. ایتھے گل مک گئی ہن گل اگے شروع کریے. علمہ بیان کہو سبحان اللہ. اللہ اللہ علمہ البیان. الرحمن کون ہے؟ گل دوبارہ پیچھو لے آئیے. رحمان کون ہے؟ علمہ البیان جن نے انسان نو بولن دا ول دسیا. کسے نو انگریزی دے اندر بولن دا ول دسیا, کسے نو پنجابی دے اندر بولن دا ول دسیا, کسے نو اردو دے اندر بولن دا ول دسیا, کسے نو فارسی دے اندر بولن دا ول دسیا. او شام کوٹیا کسے نو اللہ پاک نے عربی زبان دے اندر بولن دا ول دسیا. تے اے جڑی اللہ دی پاک کلام ہے اے عرب دے اندر آئی ہے تے عربی زبان دے اندر آئی ہے تے عربی محمد دے اتے آئی ہے. صدقے جاواں قربان جاواں. اللہ کون ہے جن نے انسان نو بولن سکھایا؟ اگلی گل سن ذرا. الشمس قرآن دا پیغام. الشمس والقمر بحسبان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. اللہ سونیا اے جڑے بندے مینوں سن رہے نے قرآن دا پیغام سن رہے نے ہن سنتے رہے نے پر ترجمے دا کئیاں نو پتہ ہی نہیں کہ ہے پتہ. ہن میں تہاڈے وچوں ہاتھ کھڑے کراواں تے میرا خیال ہے 100 دے وچوں 5 بندے بھی نہیں کھڑے ہون گے جنہاں نو ترجمہ ہوندا ہوئے. میں جو کر پڑھیا قرآن سنان دیا کسے نو بھی ترجمہ کوئی نہیں الا ماشاءاللہ. اور قرآن دا ترجمہ یاد کر. تو سویڈن دا مقابلہ نہیں کر سکدا, قرآن دا ترجمہ تے یاد کر سکنا ہے کہ نہیں کر سکدا. انہاں جمعیاں نو رواج نہ بناؤ, انہاں جلسیاں نو کناں دا چسکا نہ بناؤ. سونےاں کچھ حاصل کر کے جایا کر. توجہ رکھی ذرا غور کری. الشمس اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں. الشمس والقمر بحسبان. اللہ سونے فرماندے نے اے تے گل اللہ پاک نے آسمان تے سورج دی کر دیتی ہے تے چاند دی کر دیتی ہے ستاریاں دی کر دیتی ہے. اللہ سونےاں گل تے تہاڈی ہون نہیں تھی, گل تے قرآن دی ہون نہیں تھی. اللہ گل تے انسان دی ہون نہیں سی. اللہ سونےاں توجہ توجہ اللہ سونےاں گل زمین تو چک کے آسمان تے کیوں لے گئے ہو؟ آسمان تے گل لے جان دیاں لوڑاں کی پہ گئیاں. اللہ دنیا تے لوکاں دیاں گلاں کھون ڈیاں نے, قرآن دیاں گلاں کھون ڈیاں نے. زمین تو گل چک کے آسمان تے کیوں لے گئے ہو؟ اللہ فرماندے نے الشمس والقمر بحسبان. اسی لوکاں نو دسنا چاہنے ہاں, اسی لوکاں نو پیغام دینا چاہنے ہاں. کوئی بچہ آ گیا نا اللہ دے گھر دے اندر اللہ دے قرآن دے علم حاصل کردا ہے. علم حاصل کردیاں تفسیراں پڑھ لیاں, انہیں حدیثاں پڑھ لیاں, انہیں ترجمہ پڑھ لیا, قرآن دا علم حاصل کر لیا ہے. اے ہن آ گئے نے اے دے گھر والے آ گئے, کوئی اے دے سر تے پگاں بندا ہے, کوئی اے دے گل وچ ہار پاندا ہے تے مدرسے والیاں سند پکڑا دتی ہے. انہیں سند پکڑ لئی ہے, گل دے وچ ہار پا لیا ہے, سر دے اوتے پگڑی بن لئی ہے. ہن اے مرکز دے وچوں باہر نکلیا ہے, اوے مین دروازے تے کھڑا ہے, مین دروازے تے رک گیا ہے تے آندا اللہ سونیا میں تیرے دین دا علم حاصل کر لیا ہے. ہن میں کھانا کتھوں ہے, ہن میں پینا کتھوں ہے, میری روزی روٹی دا انتظام ہن کتھوں ہوئے گا؟ اللہ لوکاں دے کول تے ڈگریاں نے, لوگ کوئی کالجاں دے وچ نوکریاں لگ گئے. اللہ لوگاں دے کول ڈگریاں نے, اللہ کوئی بندہ سکولاں وچ نوکری لگ گیا. اللہ کو کسے محکمے دے اندر, کو کسے محکمے دے اندر میں تے مولوی مسلح تے کھلون والا. اللہ میں تیری کتاب دا علم حاصل کرن والا. اللہ میں روزی کتھوں گانی ہے, اللہ میرے نال کی ہوئے گا؟ اللہ فرماندے نے قرآن دا علم حاصل کر لیا جی اللہ کر لیا, تفسیراں پڑھ لیاں جی اللہ پڑھ لیاں نے. اللہ فرماندے نے او کاریا
پگاں بج گئیاں نے تیرے سر تے ہار پی گئے نے تیرے گل دے اندر ہن آ گیا نا باہر اللہ آ گیا باہر اللہ فرماندے نے نگاہاں چک اللہ کدھر چکا اللہ فرماندے نے آسمان وال اس بندے نے نگاہاں چک لیاں توجہ توجہ اس طرح کر کے نگاہاں چکیاں اللہ فرماندے نے کی نظر آیا اللہ آسمان تے سورج نظر آیا ہے اللہ آسمان تے چمکدا چن نظر آیا ہے اللہ آسمان تے ستارے نظر آئے نہیں اللہ فرماندے نے کاریا تو دین دا علم حاصل کر لے اللہ کر لے اللہ فرماندے نے ہن اے دے اوتے عمل کرنا تیرا کم ہے الشمس والقمر بحسبان او جڑا پڑھیا اے دے اوتے عمل کرنا تیرا کم ہے میں رب نو ادھر تک لے تے گواہ بنا لے عمل کر کے تو وکھا دے آسمان تے چمکدا سورج آسمان تے چمکدا چاند آسمان تے چمک دے ستارے اے بھی انہیں روشن نہیں ہو سکتے جنہ میں تینوں اس قرآن دے علم دی وجہ تو روشن کر دے وانگا پتہ چلیا قرآن دا علم جڑا ہے اے بندے نو عزتاں ملدیاں نے قرآن پڑھن دی وجہ دے نال اللہ اکبر کبیرہ ادھر توجہ کرنا ایک دو مثالاں دیواں ادھر میرے وال تکنا ذرا غور کرنا او کائنات دے لوگوں گل تے جی ہن شروع ہوئی تھی اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے قول نبی گوڑے چھڑو تو جملہ سناواں اللہ اللہ گوڑے نہ پکڑیا کرو ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا اور بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا اللہ اکبر کبیرہ ادھر میرے وال تکنا ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے ادھر ویکھی قرآن دے نال اللہ پاک کیویں عظمتاں عطا کر دینے کیویں شاناں عطا کر دینے اللہ اپنے بندیاں نو اللہ اکبر نبی پاک دا ایک صحابی آیا کہنے لگا اللہ دے پیغمبر میری شادی کوئی نہیں ہوئی میرے کوئی نکاح نہیں دیندا اللہ دے پیغمبر مینوں کوئی رشتہ نہیں دیندا اللہ اکبر میرے آقا فرماندے نے جا کوئی لے کے آ کرو کوئی چیز لے کے آ کوئی انگوٹھی لے کے آ کوئی چاندی دی چیز لے کے آ جا یا کوئی اور سامان لے کے وہ چھلا ہی لایا لوہے دا چھلا پکڑ لیا اے گھر دے اندر گیا ہے تے کہنے لگا اللہ دے پیغمبر میرے گھر دے اندر کوئی شے کوئی نہیں کوئی شے کوئی نہیں سونیا جے دنیا دا مال ہوندا تے مینوں رشتہ نہ مل جاندا سونیا دنیا دا مال کوئی نہیں اللہ اکبر کبیرہ اس طرح کر کے واپس آیا میرے آقا فرماندے نے اوے اللہ دے بندے قرآن یادی قرآن یادی ساڈے ورگا تے نہیں سی نا اللہ فوراً بولدا میرے کولے فلانی کوٹھی بھی ہے فلانا بنگلہ بھی ہے فلانا قلعہ ہے فلانی زمین ہے فلانے پلاٹ میرے اے نہیں آکھیا فوراً بولیا فر بولیا کہنے لگا اللہ دے پیغمبر مینوں قرآن دا فلاں مقام بھی یاد ہے قرآن دی فلاں آیت بھی یاد ہے فلاں سورت بھی یاد ہے فلاں سورت بھی یاد ہے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نکاح پڑھایا آقا فرماندے نے اللہ دے بندیا اے جڑا قرآن اے جڑی اللہ دی کلام تینوں یاد ہے حق مہر دے اندر اپنی بیوی نو یاد کرا دیں نکاح بھی ہو جائے گا حق مہر بھی عطا ہو جائے گا وے قرآن دی وجہ تو اللہ پاک کیویں بندے نے اپنے نو عظمتاں عطا کر دینے رفعتاں عطا کر دینے بلندیاں عطا کر دینے او کائنات دے لوگو حضرت ابو بکر محمد ہائے ایک تاریخی واقعہ ہے سن 5 ہجری دا میں اج ہی پڑھ رہا سا اے جڑنے مکے دے اندر گئے تے غربت بڑی زیادہ ہے مکے دے اندر بیت اللہ دا طواف کر دیاں انہاں نو ایک ہار نظر آیا ایک ہار مل گیا تے اس طرح کر کے ہار جڑا ہے کہ پوٹلی دے اندر باندھے گنڈلی دے اندر باندھے اللہ اکبر اس طرح کر کے حضرت ابو بکر محمد نے اس طرح کر کے وہ ہار چک لیا ہے ہار چک کے جیبی وچ پا لیا ہے تے اس طرح کر کے اللہ دے شکریہ ادا کرنے شروع کر دتے نے اللہ میں تیرا کیویں شکریہ ادا کراں تو مینوں غریب نو ایک منٹ دے وچ امیر کر دیتا ہے
ہیریاں تے موتیاں دا ہار ہے، ایک منٹ دے وچ امیر کر دیتا ہے۔ اللہ اکبر، غریباں نو امیر کون کردا ہے؟ میرا اللہ کردا ہے، تے غریباں نو تانے نہ ماریا کر۔ اس تیرے شہر دے اندر ایسے ایسے بندے موجود نے، اللہ اکبر، میں تانوں وکھا سکنا کہ غریباں نو کچھ جان دے ہی کوئی نہیں، او غریباں نو اپنی فوتگی والی پوڑی تو اٹھا چھڑ دے نہیں۔ اللہ اکبر، اس طرح ظالم نہ بنیا کر، فرعون نہ بنیا کر، اللہ دا بندہ بن، اللہ دے بندیاں دا خیال کریا کر۔ روگاں وچوں روگ اولا تے جس دا نام غریبی، کنڈ والا کے لنگ جاندے نے رشتے دار قریبی، اور کپڑا پھٹے تے ترو پالاواں تے دل پھٹے کس سینہ ویراں باج محمد بخشا کی اس دنیا تے جینا۔ توجہ کری، آخری بات، اللہ اکبر کبیرہ، غربتہ چھا گئیاں، اللہ سونے دے شکریہ ادا کر رہے ہیں۔ حضرت ابو بکر محمد اس طرح کر کے کہتے ہیں، اللہ سونیا تو میریاں غربتاں دور کر دیتیاں نے۔ تے تھوڑی جی دیر گزری ہے، ایک بندہ آوازاں دیندہ پھر رہے، ایک بابا بڈھا جا بابا، بزرگ بابا، اس طرح کر کے آوازاں دیندہ پھر رہے، آندہ او لوگو میری بیٹی دا ہار گم ہو گیا ہے، تے میری بیٹی دا ہار گم ہو گیا ہے، اگر کسے نو مل جائے وہ میں نو واپس کر دے وے، ہار بڑا قیمتی ہے۔ اللہ اکبر، شام کوٹیا جدو کن دے وچ آوازاں گئیاں حضرت ابو بکر محمد دے، اس طرح کر کے کن دے وچ آوازاں گئیاں، جلدی جلدی باہر آئے، اندر لا شیطان کہندا ہے لک جا بابے نو کی پتہ ہے، قرآن کہندا ہے امانتی، گل سمجھ آ رہی ہے؟ شیطان کہندا ہے چھپا لے، قرآن کہندا ہے امانتی، اے بابے دی امانت ہے، بابے نو امانت دی دے چھڑ۔ اللہ اکبر کبیرہ، باہر نکلے نے حضرت ابو بکر، اس طرح کر کے وہ ہار بابے کو نشانیاں پوچھیاں، بابا کیویں دی پوٹلی ہے، کیویں دا ہار ہے؟ بابے نے ہار دے موتیاں دا رنگ دسیا، ساریاں نشانیاں پوریاں ہو گئیاں۔ حضرت ابو بکر فرماندے نے اے بابے دا ہار ہے، اس طرح کر کے ہار چکیا تے بابے دے ہاتھ وچ پکڑا دیتا ہے۔ اے بڈھا بابا دعاواں دیندا چلا گیا۔ اللہ اکبر کبیرہ، اپنے ملک دے اندر چلا گیا ہے۔ تے حضرت ابو بکر اس طرح کر کے ایک جناب سفر دے اندر، سمندری سفر دے اندر سفر طے کر دیا طوفان آیا ہے، جی میں پیچھے طوفان آیا نا، اس طرح کر کے طوفان آ گیا، او جہاز او بحری بیڑا جڑا سارا تباہ و برباد ہو گیا۔ اس طرح کر کے ایک پھٹا بچیا ہے، او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں حضرت ابو بکر جڑے نے اس طرح کر کے اس پھٹے دے اوتے بیٹھ گئے نے، تے جڑیاں پانی دیاں لہراں، سمندر دے پانی دیا لہراں ابو بکر دا کچھ بھی بگاڑ سکیاں۔ کیوں نہیں بگاڑ سکیاں؟ کیونکہ ابو بکر دے کول رب دا قرآن ہے، حافظ قرآن نے ابو بکر محمد، اس طرح کر کے اللہ دا قرآن سینے دے اندر، اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جس بندے دے سینے دے اندر قرآن ہے، جڑا بندہ اللہ دے قرآن نو حاصل کر لیندا ہے، اللہ دے قرآن دا علم حاصل کردا ہے، میں گل کہن تے مجبور ہاں، سمندر دیاں لہراں وی اس بندے دیاں حفاظتاں کردیاں نے، جنگلاں دے درندے بھی اس بندے دا حیا کر دینے، اور جنگلاں دے پرندے بھی اس بندے دا حیا کر دینے۔ میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا، گل مکانا چاہنا، ادھر میرے ول توجہ کرنا، ذرا غور کرنا۔ حضرت ابو بکر اس طرح کر کے پھٹے دے اوتے سفر طے کر رہے ہیں، تے جزیرہ آ گیا، سمندر دے اندر خشک جگہ آ گئی، آبادی نظر آئی، اس طرح کر کے پھٹے تو اترے نے تے جزیرے دے اندر چلے گئے، اس آبادی دے اندر چلے گئے، تے آبادی دے اندر مسجد خالی پئی ہے، جا کے اذان دا ٹائم ہے، حضرت ابو بکر نے اس طرح کر کے اذان دیتی، نماز دا ٹائم ہو گیا، اذان دیتی ہے تے آواز بڑی پیاری ہے، آواز اللہ دی دین ہے، اللہ دی دین ہے، جنوں چاہے عطا کر دے وے۔ اللہ اکبر کبیرہ، توجہ، اس طرح کر کے سونی آواز نال اذان دیتی ہے، ادھروں شام کوٹیا اذان دی آواز مکمل ہو گئی، ادھر اذان مکمل ہو گئی ہے، ادھر مسجد نمازیاں نال بھر گئی ہے، جی میں آج مسجد بھر گئی ویکھو ماشاءاللہ۔ اللہ دعا کرو اللہ اس مرکز نو آباد فرمائے، اچھی آمین کہہ دیو۔
بھائی افضل لکیا بیٹھا پیچھے بیٹھا اونچی آمین کہہ ذرا اللہ اللہ توجہ کرنا کافی دوست آ گئے اللہ سارے دی حاضری قبول فرمائے بڑا دل راضی ہو رہا ہے خوش ہو رہا ہے ادھر توجہ کرنا مسجد بھر گئی اذان دے دوران لوگ آ گئے تے پتہ چلیا قاری صاحب آئے نے علامہ صاحب آئے نے شیخ صاحب آئے نے قرآن دے قاری آ گئے مصلی تے کھڑا کر دیتا ہے فوجی صاحب جدوں مصلی تے کھڑیا ہو کے تے رب دا قرآن پڑھیا اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں حضرت ابو بکر نے انہوں نے آکھیا قاری صاحب اسی تانوں امام رکھنا چاہنے ہاں اسی تانوں خطیب رکھنا چاہنے ہاں اللہ اکبر خطابت کردیا جمعے پڑھاندیاں مصلی تے امامت کردیاں 2 سال گزر گئے لوکاں نوں ہوش آیا اتے قاری بڑا قیمتی ہے اتے قاری بڑا دنا ہے اتے قاری بڑا سیاਣਾ ہے تے ایتھے پتہ کی گل ہے ساڈا معاشرہ اندا بڑا جدوں بندہ لوکل بندہ چلا جاندا ہے نا پھر مل پیندا بعد دے اندر ہے اللہ اللہ جے پتہ ہوندا یوسف علیہ الصلوۃ والسلام دے بھراواں نوں کھوہ وچ سٹیا انہیں بادشاہ بن جانا ہے او کدی بھی کھوہ وچ سٹ دے او کدی بھی کھوہ وچ نہ سٹ دے اللہ قدر کریا کرو علماء دی اپنے قراء کرام دی حفاظ کرام دی قدر کریا کرو توجہ رکھنا اس طرح کر کے 2 سال گزر گئے حضرت ابو بکر دے مقتدی کہن لگے قاری صاحب تسی کتے جاندے کوئی نہیں آوندے کوئی نہیں کہن لگے میرا نہ اگا ہے نہ پیچھا ہے نہ بیوی نہ بچے نہ ماں باپ نہ بہن بھرا کچھ بھی کوئی نہیں میرا کچھ بھی کوئی نہیں تے مقتدی کہن لگے قاری جی اسی پھر ایک تہاڈے کول ایسی لڑکی ہے جس دے نال سی تیرا نکاح کر دینے آ تے نہ شادی کر دینے آ اس طرح کر کے نکاح کر دیتا گیا جدو حضرت ابو بکر رات پہ گئی تے بیوی دے اوتے نظراں پیاں اس طرح کر کے اپنی جدو ملکہ نو ویکھیا اپنی بیوی نو ویکھیا تے گل دے اندر اوہی ہار اوہی جڑا مکے دے اندر ہار ملیا سی نا اوہی ہار اس بیوی دے گل دے اندر اس عورت دے گل دے اندر اپنی بیوی دے ہار دے اوتے جدو نظراں پہ گئیاں حضرت ابو بکر ٹکٹکی لا کے ویکھن لگ پے بیوی کہن لگی کی تک دے ہو کی ویکھ دے ہو اے کہن لگے جے اللہ نہ بلاوے تے اے ہار مکے دے اندر گم تے نہیں ہویا سی بیوی نے سارا واقعہ سنایا اللہ اللہ تے بیوی کہنے لگی میرے ابو فوت ہو گئے نے فوت ہون تک دعاواں کر دے گئے نے میں ایسا ایماندار بندہ کتھوں لے آواں جن نے میرا ہار مکے دے اندر واپس کیتا سی میں ایسا مومن کتھوں لے آواں اللہ سونیا او حافظ قرآن او قاری قرآن او عالم دین او قرآن دے علم والا اگر مینوں دوبارہ مل جائے تے میں اپنی بیٹی دا نکاح اونوں کر دیاں اپنی بیٹی دا نکاح دے دیاں اللہ اکبر اے بیوی کہن لگی گل سنو نا اللہ پاک نے میرے ابو دیاں دعاواں اج قبول کر لیاں نے اج قبول ہو گئیاں نے میرے باپ دیاں دعاواں شام کوٹیو قرآن دے علم دی وجہ کر کے ایمان دی وجہ کر کے اللہ پاک نے ابو بکر محمد نو بیوی بھی عطا کر دیتی ہے تے او جڑا ہار تھی او بھی عطا کر دیتا ہے پتہ چلیا قرآن دا علم حاصل کریاں بندہ انسان بندا ہے قرآن دا علم حاصل کریاں بندے نو پھر رفتہ تے بلندیاں ملدیاں نے موضوع بڑا طویل ہے انشاءاللہ پھر کدے موقع ملیا شان قرآن تے گل کرانگے اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے جتنے تسی آئے ہو اللہ سبحانہ دا آنا قبول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک